السلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا حبیب اللہ، صلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ و صحابکہ یا نور اللہ۔ ہے فرزند عباس علی دا نوشا پشت عباسوں، میرے تے اعتبار نہ جس دا خبر لوے ہر پاسوں۔ نوشا ظاہر ہویا جس دن ملکی دماں پیاں، سن کے خلقت در نوشا دے سب سلامیاں گئیاں۔ فقر نوشا دے ملکاں اندر ایسی دم مچائی، نوشا نوشا کل پکارن جو زبان ہلائی۔ ایسا نوشا پیر اساڈا ملکی دم مچا کے، آپ چنا دے کنڈے اتے بیٹھا پردہ پا کے۔ جس کسے اعتبار نہ پوئندہ ویکھ لوے او جا کے، نہ کرے اعتبار ارشدہ بے شک جی ٹکا کے۔ سن پال چنا دے کنڈے نوشا ڈیرا لایا، چار کوٹ دا لوگ ارشدہ خدمتاں دے وچ آیا۔ او لوگ مراداں پاوے نوشا دے درباروں، پوری جب مراد کریندے دیر نہ پکاروں۔ زحمت سخت کسے نو ہووے پیش نہ جاوے داروں، خاک ارشد ملے اس در تھی چھٹے جان ہزاروں۔ سبحان اللہ۔ چینل کو سبسکرائب لائک کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔